میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا خامد اپنے حقوق دا خیال کرے، بیوی اپنے حقوق دا خیال کرے۔ میرے محترم بھائیو کار ایویں نہیں چل دے جے بیوی تے خامد آپس اندر ناراضگی دا اظہار اپنی زندگی دے اندر شامل کر لین، ہر وقت لڑائی جھگڑا، ہر وقت جناب گھر دے اندر ناراضگی دا ماحول آپس دے اندر پیدا کیتی رکھن، پھر یاد رکھو اولاد دی تربیت تباہ ہو جاندی ہے، اولاد تے ماں باپ تے والدین دا اثر پیندا ہے۔ میرے محترم بھائیو آؤ میں تانوں نبی پاک دا فرمان سنانا چاہنا وا، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دا ایک صحابی ہے جنہ دا نام حضرت ابو درداء رضی اللہ تعالیٰ عنہ، بڑے عظیم صحابی، زہد و تقوی والے، بڑے اونچے نام والے، اور جناب انہوں سر تاج زاہد بھی کیا جاندا ہے، سر تاج عابد بھی کیا جاندا ہے، بڑے تقوی والے، بڑے پرہیزگار، بڑے نیک بندے حضرت سیدنا ابو درداء رضی اللہ تعالیٰ عنہ تے کسے پوچھن والے ایک دن انہاں دی بیوی کولوں درداء کولوں پوچھیا ابو درداء دے بارے، بیوی کولوں خامد دا سوال کیتا گیا ہے، خامد دنیا تو چلے گئے نے، درداء اے تے دسنا اپنے خامد دے حقوق دے بارے ذرا گل نو واضح بیان کرنا، اپنے خامد دا حال تے حوال ساڈے سامنے رکھنا۔ اینا وقت تو ابو درداء دے نال گزارے آئے، اپنے خامد دے بارے دسنا او کیویں دا بندہ سی، او کیویں دی عظمت والا سی، خامیاں والا سی کہ خوبیاں والا سی۔ تے فرماندیاں نے شادی تو بعد مینوں کدی بھی ابو درداء میرے خامد نے مینوں لان تان کر کے بلایا ہی کدی نہیں سی، کدی مینوں نے کسے چیز دا تانا نہیں سی دیتا، کدی مینوں نے رنگ دا، کدی غربت دا میرے ابو درداء خامد نے تانا نہیں سی دیتا۔ تے فرماندیاں نے ایڈا نیک بندہ سی میرا خامد، وَقَانَ يَجْلِسُ فِي بَيْتِهِ فِي الْعَلَاءِ اللَّهِ، تے میرا خامد ابو درداء زیادہ وقت اپنے گھر دے اندر ہی گزار دے سن، تے پھر اللہ دیاں نشانیاں تے غور و فکر کریا کر دے سن۔ اے بیوی نو پوچھے ہے خامد دے بارے، جے اللہ کیتی خیر آج کسے بیوی نو پوچھ لوے نا کوئی بندہ یا عورت یا محلے دار یا رشتہ دار، اچھا بھینا اے تے دس تیرا بندہ کیویں دا ہے، تے یقین جانو گلے شکوے دے رکوع دیاں لینا لا دے گی ساڈی بہن۔ او میرے سونےو بیوی اپنے حقوق دا خیال کرے تے مرد خامد اپنے حقوق دا توجہ کرنا ذرا۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے محترم بھائیو عام طور تے جتھے بیوی دیاں خوبیاں بھی ہوندیاں نے اوتھے کوئی گل بندے نو نا پسند بھی اپنی بیوی دی لگ دیئے تے اوتھے او دے تو نفرت نہیں کرنی، اپنی بیوی دے جناب پیار محبت دے اندر کمی نہیں آن دینی۔ صحیح البخاری دی حدیث ہے جے بیوی دی کوئی گل بھی توانوں مینوں نا پسند لگے تے اپنی بیوی دے نال پھر کنج دا سلوک کرنا ہے، اے اپنے کولوں مشورہ نہیں، اے پیغمبر دی حدیث کولوں پوچھ لیندے ہاں۔ میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی مسلم دی حدیث ہے، آپ فرماندے نے لا یفرق مومن مومنتن ان کارہا منہا خلقن راضیہ منہا آخرا۔ میرے نبی فرماندے نے کسے ایماندار جڑا مومن بندہ ہے او دے واسطے جائز ہی کوئی نہیں کہ وہ اپنی مومنہ بیوی دے نال بغض رکھے۔ فرمایا جڑا بندہ مومن ہے انہوں جائز نہیں اپنی بیوی نال بغض رکھے، نفرت رکھے۔ میرے پیغمبر فرماندے نے آپ نے جمیں قرآن دی آیت دا ترجمہ اسی طرح نبی پاک دی حدیث دا ترجمہ ہے، آپ فرماندے نے انکارہا منہا خلقن رضیہ منہا آخرا۔ ایک چیز ہے جڑی توانوں مینوں بیوی دی نا پسند گزر دیئے، اگر او دے اندر ایک خامی موجود ہے تے خوبیاں تی بھی تے موجود نے، ایک اگر او دے اندر غلطی موجود ہے تے او دے اندر اچھائیاں بھی تے موجود نے، ایک جگہ تو جناب ایک کام تو ایک
خوبی تو ایک خامی تو تے ایک غلطی تو اگر تانوں بیوی تو نفرت پیدا ہوندی ہے تے دوسریاں خوبیاں تو تانوں پیار بھی تے پیدا ہو سکدا ہے میرے سونےو ایویں گھر نہیں اجڑ دے جدوں بندے دے ذہن دے اندر غلط فہمیاں آ جاندیاں نے میرے پیغمبر فرماندے نے اوے مردو اپنی عورتاں دا خیال کریا